فقد لبثت فيكم عمرا من قبله افلا تعقلون۔ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر اللہ تعالی دی ذات دا قیامت والے دن سایہ حاصل کرنے والے خوش نصیب لوگاں چو پہلے انسان دا تذکرہ گزر چکے ہیں۔ دوسرا خوش نصیب جنوں قیامت والے دن اللہ اپنی ذات دا سایہ نصیب کرنگے، جس دن اللہ دی ذات تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، ایسا نوجوان جدی پوری جوانی اللہ دی عبادت دے اندر گزر جائے، جوان مرد ہوئے یا جوان عورت ہوئے، جیڑا بھی جوان اللہ دی عبادت دے اندر اپنی ساری جوانی بسر کرے گا، اللہ ایسے خوش نصیب نو قیامت والے دن اپنی ذات دا سایہ نصیب کرنگے۔ قبولیت دی کریے آغاز اندر ہی میں دعا کرنا چاہنا، اللہ سانو ساریاں نو ایسے نوجواناں دے اندر شامل فرما۔ اللہ اپنی رحمت دے نال سانو اپنیاں جوانیاں اپنی عبادت دے اندر گزارن دی توفیق عطا فرما۔ وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، حدیث دے ایک ایک لفظ دے غور فرماؤ۔ پہلا لفظ شابٌ، نوجوان، جوانی دی عمر۔ اگر انسان دی زندگی تے نظر دوڑائی جائے تو پیدائش تو لے کے وفات تک کئی مرحلے انسان دی زندگی اندر آؤندے نے، لیکن بڑے بڑے 3 مرحلے نے۔ پہلا مرحلہ بچپن دا، دوسرا مرحلہ جوانی دا، اور تیسرا مرحلہ بڑھاپے دا۔ قرآن مجید نے جتھے بھی انسان دی تخلیق دا ذکر کیتا ہے، اس ترتیب نال 3 بڑے مرحلے بیان فرمائے۔ اللہ تعالیٰ فرماندے نے کہ توانو اساں کمزور بنایا، بچپن کمزور سی، پھر بچپن دا کمزوری والا مرحلہ گزر گیا، جوانی چڑھ گئی تے پوریاں طاقتاں عروج تے پہنچ گئیاں، ہر صلاحیت بھی جوان ہو گئی۔ پھر اس قوت تو بعد اسی توانو تیسرا مرحلہ کمزوری اور بڑھاپے اندر داخل کر دیتا، پھر اس تو بعد تسی اپنے مالک حقیقی کول جا پہنچے۔ تو 3 بڑے بڑے مرحلے نے، بچپن، جوانی اور بڑھاپا۔ شیطان جو انسان دا خطرناک دشمن ہے، او دی پوری کوشش ہے کہ انسان دے یہ 3 مرحلے بری طرح برباد ہو جان۔ بچپن اندر علیحدہ انداز نال حملہ آور ہوندا ہے، جوانی اندر مزید پوری تیاری نال حملہ آور ہوندا ہے، اور بڑھاپے اندر جا کے بھی جان نہیں چھوڑدا۔ ایسیاں امیداں، ایسیاں تمناواں، ایسی خواہشات اندر الجھا کے بڑھاپا بھی برباد کرن دی کوشش کردا ہے۔ جدو بچپن دا مرحلہ ہوندا ہے، پھر او دا وار اور او دا حملہ کیے بچے دے ذہن اندر بھی پا دیندا ہے، حالی بچہ ہے، حالی کیڑی کوئی ایدی عمر ہے دین سکھن دی، اسلام سکھن دی، اسلام دے مطابق زندگی گزارن دی، اے تے کھیڈن کودن دی تے نسن بھجن دی عمر ہے، جویں چاہو جناب زندگی گزارو، اے تے بادشاہی عمر ہے، جو مرضی کرو۔ بچے دا ذہن بھی برباد کردا ہے، اور بچے دے والدین او دے ذمہ داران دے ذہن اندر بھی یہ گل داخل کر دیندا ہے کہ حالی بچہ ہے، حالی بچہ ہے، حالی بچہ ہے۔ بس حالی بچہ کردیاں سارا بچپن جوان ہو کے جدوں اے جوانی دے مرحلے اندر ہوندا ہے تے چونکہ تربیت کیتی نہیں ہوندی، پھر جوان دی جوانی اللہ دی عبادت اندر نہیں گزردی۔ بچپن برباد ہو گیا، حالی بچہ ہے، حالی بچہ کر کے جدوں جوان ہوندا ہے، پھر شیطان پوری تیاری نال حملہ آور ہوندا ہے۔ جوانی مستانی دی عمر ہے،
ਇਹ कोई उम्र है नमाज़ां पढ़न दी, रोज़े रखन दी, ज़कात देन दी, हज करन दी, उमरे करन दी, मस्जिदां अंदर जाके पहलियां सवां दी जीनत बनन दी। ए कोई उम्र है जिहाद दी, ए कोई उम्र है खिदमत खलक दी, ए कोई उम्र है गैरत और हया पैदा करन दी, ए कोई उम्र है दीन दे काम ते दीन दे गलबे वास्ते मेहनत करन दी। ए ते इंजॉय करन दी उम्र है, ए ते मस्तानी दी उम्र है। जवानी जिहड़ी है फिर दोबारा किहड़ा हाथ अंदर आउणी है। जवानी इस अंदाज नाल बर्बाद करदा है और जवान दे ज़हन अंदर ये वसवसा पा देंदा है, हाली बड़ी उम्र पई है, ठीक है नमाज़ां पढ़नियां होणगियां ते बुढ़े होवांगे नमाज़ां पढ़ लवांगे, बुढ़े होवांगे ते दीन ते अमल कर लवांगे। जवानी च सारे नेकी करन दे ते गुनाहां तो बचन दी मैनूं काहदी ज़रूरत है, उन्होंने उम्मीदां दिलांदा है। हाली बथेरी उम्र पई है ते जवान भी शैतान दे हमले अंदर आ जांदा है। ये नहीं सोचदा किन्ने जवान मेरियां अखां दे सामने कबरां दे अंदर जा पहुँचे ने, किन्नियां जवानां नूं मैं अपने हत्थी दफना चुके हाँ। मेरे खानदान अंदर, मेरे इलाके अंदर, मेरे महल्ले अंदर गौर नहीं सु कीता, इस हमले ते आ गया, जवानी बर्बाद कर देंदा। क्या इस बात ते गौर नहीं करदा बड़े बड़े जवानां दे जनाजे इस दुनिया तो रुखसत हो गए ने। मौत ने ये ते नहीं ना वेखना, हाली बचपन है ते ना आवा, हाली जवानी है ते ना आवा, हाली बुढ़ापा ते ना आवा, हाली इनू फलां दी जरूरत है, फलां दी जरूरत है। मौत दा ते वक्त मुकर्रर है, दिल चाहे ते जवानी अंदर आ जाए। ताई कहन वाला कह रहे हैं, बड़ी प्यारी बात समझाई। वो आंदा इथों टुरन जनाजे गबरूआं दे, गल पहन लिबास फकीरां दा। ओ जवाना ये समझन वाले आ, जवानी मस्तानी दी उम्र है, बुढ़ापा आएगा ते कर लवांगा। ए गौर कर, इथों टुरन जनाजे गबरूआं दे, गल पहन लिबास फकीरां दा, फटरे ते लीरा जिसम दियां बस रह निशान शरीरां दा। इत्थे रोना पवे शहजादियां नूं, आते मंदई हाल वजीरां दा। तदबीरां दे चारे नहीं चलदे, जदों तीर वजे तकदीरां दा। इथों कख उडन लखां पतियां दे, बस रह गया हनेर सवेरे दा। जद कावाई वासा करना है, की चाई महल उचेरे दा। जवानी दा मरहला शैतान बर्बाद करन दी कोशिश करदा है। जवानी दा मरहला जिदों बर्बाद हो के तीसरा मरहला बुढ़ापे दा मरहला आ जांदा है, शैतान फिर इंसान दी जान नहीं छड़दा। बुढ़ापे अंदर उन्होंने ये वसवसा पा देंदा, लै सारी जिंदगी अल्लाह दियां नाफरमानियां करदा रहे हैं, अल्लाह दियां बगावतां करदा रहे हैं। हुण तेरियां कबर अंदर लत्तां ने, हुण तू केड़ा तीर मार लैना है, हुण तू केड़ी इबादत कर लैनी है। बुढ़ापा इंज मायूसी नाल बर्बाद कर देंदा है। तो बाहर हाल उम्र दे तीन हिस्से बड़े ने, इन्हां तिन्नां हिस्सियां चों सब तो अहम तरीन हिस्सा जवानी दा हिस्सा है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इस हिस्से दी कैसी अहमियत बयान की है। रिवायत जामिओ तिरमजी अंदर है, जग्गां दे पीर फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा, जब तक बंदा 5 सवालां दे जवाब नहीं देवेगा, इब्ने आदम अपना कदम भी नहीं हिला सकेगा। और ये सवाल अल्लाह दे और बंदे दे दरमियान डायरेक्ट होंगे, कोई तर्जमान नहीं होएगा। रब 5 सवाल करेगा, इन्हां 5 सवालों च 2 सवाल की ने, अन उमरिही फीमा अफनाहु, एदी सारी उम्र दे बारे सवाल किया जाएगा। 10 पैदाइश तो लैके वफात तक
60 سال 70 سال 80 سال میں جتنی بھی تینوں زندگی عطا کیتی ہے اس زندگی اندر تو میری کنی کو فرما برداری کر کے آیا ہے اپنی عمر دا حصہ کنا کما اندر گزار کے آیا ہے عمر دے بارے سوال کیتا جائے گا تے عمر دا ایک حصہ جوانی ہے جوانی دے بارے علیحدہ سوال کیتا جائے گا وَأَنْ شَبَابِهِ فِيمَا بَلَاهُ اپنی جوانی دا حساب دے اپنی جوانی کتھے برباد کر کے آیا ہے جے تے جوانی اللہ دی عبادت اندر گزار کے گیا تے اللہ اپنی ذات دا سایہ نصیب کر دیں گے تے جے جوانی اللہ دیاں نافرمانیاں اور بغاوتاں اندر برباد کر کے چلا گیا دن رات آوارگی اندر ضائع کر دیتی دن رات سوشل میڈیا تے جوانی برباد کر دیتی دس پھر قیامت والے دن کیفیت کی ہوئے گی میرے پیغمبر علیہ السلام نے کس طرح جوانی دی اہمیت نو سمجھایا ہے روایت جامع ترمذی اندر ہی موجود ہے جگاں دے پیر فرماندے نے من شاب شیبتن فی الاسلام کانت لہو نورن یوم القیامہ جن نے اپنی جوانی اسلام دے رنگ اندر گزاری جدی جوانی اندر وضاقتہ تو لے کے لباس حجامت تو لے کے رہن سہن تو لے کے پوری جوانی دے معاملات اسلام دے رنگ اندر گزرے اللہ قیامت والے دن اینو مکمل نور عطا کر دیں گے جس دن ہر پاسے اندھیرے ہی اندھیرے ہونگے جس جوان نے اپنی جوانی اللہ دی عبادت اندر اسلام دے رنگ اندر گزاری ہوئی این چلدا پھردا اسلام نظر آیا اس جوان نو اللہ قیامت والے دن اس ایمان دا اس جوانی دی عبادت دا کامل ترین نور اور روشنی عطا کرنگے اس روشنی دے نال اپنی جنت دے اندر چلا جائے گا وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ جدی جوانی اللہ دی عبادت اندر گزر گئی تو حدیث دا پہلا ٹکرا جوانی دی اہمیت جوانی دا حصہ جوانی دا مرحلہ تو انہوں میں سمجھا دیتا ہے کہ اے مرحلہ ایسا ہے کہ اس مرحلے اندر بندہ دین دے اگر کام کرے ایسا دین دا غلبہ کر سکتا ہے جو نہ بچپن اندر کر سکتا ہے نہ بڑھاپے اندر کر سکتا ہے جتنی جنت جوانی اندر کمائی جا سکتی ہے نہ بچپن اندر کمائی جا سکتی ہے نہ بڑھاپے اندر کمائی جا سکتی ہے اس واسطے اپنے اس مرحلے نو برباد نہیں کرنا شیطان دے وسوسے اندر نہیں آنا او دی تے پوری کوشش ہے کہ دی جوانی برباد ہوئے اور یہ جہنم دا ایندھن بن جائے پر میرے پیغمبر علیہ السلام نے ساڑھے تے کتنا بڑا احسان کیتا ہے سانو یہ پیغام دے دیتا ہے جوانا اپنی جوانی اللہ دی عبادت اندر گزار اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب کرنگے دوسری بات شاب نشا فی عبادت اللہ اللہ دی عبادت اندر زندگی گزارے ہن اللہ دی عبادت کیے ساڑھے معاشرے اندر عبادت دا بھی بڑا حلیہ بگڑ گیا ہے لوگاں نے ذہن بنایا ہے عبادت صرف نماز روزے زکوٰۃ تے حج دا نام ہے اس تو علاوہ باقی میری ذہنی زندگی ہے میرا جسم میری مرضی میری دکان میرا کاروبار میری مرضی میں جویں مرضی گھر رواں جویں مرضی باہر رواں جویں مرضی دکان اندر رواں مکان اندر رواں بازار اندر رواں گھر اندر رواں میری مرضی میں جو مرضی کراں یہ سمجھدا ہے کہ انہاں چیزاں نوں عبادت نہیں قرار دیتا گیا حالانکہ اگر عبادت دی تعریف کتاب و سنت دی روشنی اندر سمجھی جائے تو عبادت کی ہے پورا دین اسلام ہی عبادت ہے ہر نیکی کرنا ہر گناہ تو بچنا عبادت ہے ہر نیکی نو اللہ نے عبادت قرار دیتا ہے ہر گناہ تو بچنا اللہ نے عبادت قرار دیتا ہے پوری زندگی عاجزی انکساری دے نال اللہ دی اطاعت کر کے بار بار اللہ دے حکمہ دی بجا آوری کرنا اور اللہ نے جنہ چیزاں تو منع کیتا ہے انہاں تو باز آ جانا اس ساری بات دا نام عبادت جوان دی جوانی گھر دی چار دیواری تو لے کے عالمی سطح تک اس بات تے قائم ہوئے کہ
کہ جتھے جتھے اللہ نے جو جو حکم جاری فرمایا ہے ہر نیکی کرن والا اور ہر گناہ تو اپنے آپ نو بچان والا اے وے خوش نصیب جنہوں اللہ قیامت والے دن اپنی ذات دا سایہ نصیب کرے گا۔ آؤ ہن میں چند جوانہ دے واقعات بیان کراں۔ اللہ نے قرآن مجید اندر نبیاں دی جوانی بیان کی تھی، انہاں دے واقعات بیان کیتے کہ جوانہ اگر قیامت والے دن اللہ دی ذات دا سایہ چاہنا ہے پھر اللہ دی عبادت کر، ہر نیکی دا دل دادا بن جا، ہر نیکی شوق نال ذوق نال بھرپور محنت نال پوری توجہ دے نال نیکی کریا کر اور پورا زور لگا دے اپنی قوتاں دا صلاحیتاں دا، اللہ دی نافرمانی نہیں کرنی، اللہ دی بغاوت نہیں کرنی، اس پوری چیز دا نام عبادت ہے۔ جوانی ہر نیکی دین اسلام دی او عبادت دا نام دیتا گیا ہے کہ آگ تعبیر جوانی دی سب تو پہلے چند باتاں میں ذکر کراں، چند پوائنٹ موٹے موٹے تاکہ دین اسلام دا اور جواناں نو اپنی تربیت اور ذمہ داری دا پتہ چل جائے کہ کیویں اسی قیامت والے دن اللہ دا سایہ حاصل کر سکنے ہیں۔ پہلی بات، جوانی اندر دین سیکھنا بہت بڑی عبادت ہے۔ جوانی دی عبادت دی پہلی ذمہ داری دین سیکھو، قرآن دا ترجمہ سیکھو، قرآن دی تفسیر سیکھو، نبی علیہ السلام دے فرمان یاد کرو، آپ دے فرامین تے عمل کرو۔ اے جوانی دا سب تو پہلا مرحلہ ہے، سب تو پہلا سبق ہے، سب تو پہلی عبادت ہے دین سیکھنا اور سکھانا۔ اے دے واسطے ان تھک محنت کر دیو، لیکن افسوس ساڈے معاشرے اندر ساڈے معاشرے دے جواناں دی ایک خواہش تے ضرور ہے، اللہ سایہ عطا کر دے، اللہ حشر دیاں سختیاں تو بچا لے، اللہ جنت دا مہمان بنا دے، پر دین سکھن دا شوق جذبہ ختم ہو گیا۔ دنیا داری دی خاطر، دنیا دے علم دی خاطر وقت بھی دے رہے ہیں، پیسہ بھی دے رہے ہیں، ہجرتاں بھی کر رہے ہیں، کاروبار بھی چھوڑ رہے ہیں، ماں باپ دا سایہ بھی چھوڑ کے تنے تنہا کوئی اپنے ملک، کوئی غیران دے ملک، کوئی کافران دے ملک، کتھے کتھے جا کے اے دنیا دے چند ٹکیاں دی خاطر، دنیا دی چند تعلیم دی خاطر بس اپنی جوانی برباد کر رہے ہیں۔ یاد رکھنا اگر دین نہ سکھیا دنیا جتنی بھی سکھ لئی قیامت والے دن نہ کامیابی ہے نہ اللہ دی ذات دا سایہ ہے۔ اس جوان نو سایہ ملے گا جنہوں قرآن اور حدیث دا علم ہے، جو قرآن دا ترجمہ جاندہ ہے، قرآن دی تفسیر جاندہ ہے۔ ایک ایسا نوجوان انگلش دا تے ہر فن یاد ہے، ریاضی دا ہر فارمولہ یاد ہے، سائنس دا ہر فارمولہ یاد ہے، پر بیچارے نو سورہ فاتحہ دا ترجمہ نہیں آندا، بیچارے نو التحیات دا ترجمہ نہیں آندا، نہ دا ترجمہ نہ قرآن دا ترجمہ، پھر اللہ دا سایہ کیویں ملے؟ ویکھو جوان کیسے نے۔ روایت صحیح البخاری اندر ہے، حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نحنو شابابتم متقاربون، اسی اپنے قبیلے دے جوان آدمی، ہم عمر آدمی، کئی افراد اسی اپنا قبیلہ چھڑ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو مدینہ منورہ دے اندر مسجد نبوی اندر تشریف لے آئے۔ اسی نبی پاک علیہ السلام کو دین سیکھنا شروع کر دیتا۔ 20 دن اسی اپنا کاروبار چھڑ کے پیارے پیغمبر علیہ السلام دے نال دن بھی گزارے، نبی پاک علیہ السلام نہ راتاں بھی گزاریاں۔ کیسے نوجوان، کیسیاں جوانیاں، اے نے جوان جنہاں نو اللہ نے کل قیامت والے دن اپنا سایہ نصیب کر دینا ہے۔ حضرت مالک بیان کر دینے 20 دن اندر اسی نبی پاک دا دین سکھ لیا، موٹے موٹے سارے مسائل سمجھ لے، تے 20 دن گزرن تو بعد ساڑھے چہرے تے اداسی دے کچھ آثار ظاہر ہوئے۔ وَقَانَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم رحیماً رفیقاً۔ حضرت مالک بیان کر دینے استاد
تے بڑے ویکھے نے پر آمینہ دے در یتیم ورگا استاد نہیں ویکھیا جگاں دے پیر رحم دل بھی بڑے نرم دل بھی بڑے شفقت بھی بڑی کرنے والے اسی اپنا علاقہ چھڑ کے دین سکھن واسطے آئے نبی پاک علیہ السلام نے سانو بڑیاں محبتاں دیتیاں نے جگاں دے پیر نبض شناس تے موقع جانن والے آپ نے جدو ساڑے چہرے تے اداسی دے اثار ویکھے سالنا امن ترکنا ساڑے کولوں سوال کیتا کہ تسی اپنے پیچھے کی چھڑ کے آئے ہو اسی اپنے خاندان دیاں زارات واقعہ سنایا ساڑے پیچھے ماں باپ بھی نے ساڑے پیچھے پین پائی بھی نے کنبا قبیلہ چھڑ کے اسی دین سکھن واسطے تو آڈے کل آ چکے ہیں نبی علیہ السلام فرماندے نے تو آڈے اندر اداسی دے اثار نظر آ چکے نے تسی دین سکھ لیا لہٰذا میں محمد صلی اللہ علیہ وسلم تو انو اجازت دینا ارجعوا الی اہلیکم فاقیموا فیہم وعلموہم ومروہم اپنے گھر چلے جاؤ اپنے خاندان اندر زندگی گزارو اپنے خاندان اندر اپنیاں جوانیاں بسر کرو لیکن اے جوانوں دی جماعت 20 دن تسی میری تربیت اندر گزار کے گئے ہو جنہ دین سکھیا جے تواڈی جوانی دی بہترین عبادت وے علموہم اپنے خاندان نو جا کے پورا دین سکھلاؤ علموہم اور نوجوانہ باروں کوئی لطیفہ سن کے آئیں تے گھر سنانا ہے باروں کوئی شگوفہ سن کے آئیں تے گھر سنانا ہے باروں کوئی کہانی سن کے آئیں تے گھر سنانا ہے باروں کوئی خبر سن کے آئیں تے گھر سنانا ہے کدی اے بھی کرے آ کر جو فجر تو بعد درس ہوئے عصر تو بعد ہوئے ظہر تو بعد ہوئے یا کوئی بھی دین دی مجلس جتھوں قرآن دی آیت دا علم آ جائے حدیث دی علم آ جائے خطبہ جمعہ پڑھ کے جائیں اتنی توجہ نہ جایا کر کہ جا کے خطبہ جمعہ اپنے گھر سنایا کر اگر چاہنا ہے اللہ جوان بنا کے اپنی ذات دا سایہ نصیب کر دے پھر اس دین سکھن اندر پورے شوق ذوق دے جذبے نال محنت کر اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب کرے گا وَعَلِّمُوهُمْ فرمایا پیارے مالک اپنے گھر جا کے دین سکھاؤ تے دین سکھانا کی ہے جو طریقہ میں سکھایا ہے وہی طریقہ سکھانا ہے اپنی مرضی نال وعدہ کاٹا نہیں کرنا صلو کما رأیتمونی اصلی اے میرے شاگردو جدو اپنے گھر چلے جاؤ تے دین بھی سکھانا ہے تے اپنے خاندان نو نماز بھی سکھانی ہے خود بھی نماز پڑھنی ہے تے نماز اونج سکھانی ہے جویں مینوں پڑھ دے ہاں ویکھے آجے اے جوانی کہ دین دا علم سکھنا جوانی دی سب تو بڑی عبادت پھر اگلا واقعہ صحیح البخاری اندر ہی موجود ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنی مجلس شورا اندر داخل کریا کر دے مجلس شورا دا رکن بنایا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے بڑی اچھی مجلس ہے بڑی اعلیٰ مجلس ہے اس مجلس اندر بدر دے غازی صحابہ بھی موجود نے کہ بار صحابہ عمرہ انہاں دیاں بہت زیادہ عمر بھی زیادہ ہے دین اندر قربانیاں بھی زیادہ نے انہاں کے بار صحابہ دنال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ مانو بٹھایا کر دے صحابہ نے اعتراض کیتا پیارے عمر جی وَلَنَا أَبْنَاءٌ مِثْلُهُ تسی عبداللہ بن عباس نو ساڑے بڑیاں دی مجلس اندر بٹھان دے ہو حالانکہ ساڑے بھی بچے عبداللہ بن عباس دی طرح جوان نے انہاں نو تے تسی اپنی مجلس دا حصہ نہیں بنایا تے حضرت عمر فرماندے نے اے کبار صحابہ کرام تسی جان دے ہو عبداللہ بن عباس کیسا نوجوان ہے اے دی شان عظمت مقام دا توانو پورا پتہ ہے پر پھر بھی میں کسے دن توانو اے دی عظمت اس بات دی وجہ سمجھا دے وانگا ایک دن
اسی طرح اس مجلس اندر سوال کیتا اے صحابہ دسو اذا جاء نصر اللہ والفتح، اس سورت دی تفسیر کیے دی تشریح کیے، کسی صحابی نے کہا پیارے عمر دا معنی اے وے اللہ فتح عطا کرے تے اللہ دی حمد کرنی ہے، اللہ فتح عطا کرے تے اللہ کولو معافیاں منگنیاں نے۔ کسی نے لا علمی دا اظہار کیتا، کسی نے کوئی جواب دیتا، آخر تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں سوال کیتا دسو تہاڈا موقف کی ہے؟ تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں دی تفسیر جاننا ذالکا اجل رسول اللہ، اللہ نے اس صورت اندر میرے پیغمبر علیہ السلام نو موت دی خبر دیتی ہے، موت دا نوٹیفیکیشن جاری کر دیتا ہے۔ اللہ دے نبی جی مکہ فتح ہو گیا تے دین غالب آ گیا ہے، لہٰذا تواڈے بھیجن دا مقصد پورا ہو گیا ہے، اپنے اللہ نال ملاقات دیاں تیاریاں کرو۔ پیارے عمر فرماندے نے میرا بھی اے ہوئی ذہن ہے، میں بھی اے ہوئی تشریح کرنا۔ دوسرے صحابہ نو مخاطب ہو کے فرمایا پتہ چل گیا جے اس جوان نو اس مجلس دا حصہ کیوں بنایا ہے، اے دی جوانی اللہ دے دین دا علم سکھن اندر گزر گئی، اے جوان تا میری مجلس دا حصہ بن گیا۔ پھر جوانی دی بہت بڑی عبادت دین سکھن تو بعد بڑی نیکی کی ہے، اللہ دی توحید تے گامزن ہو جانا اور شرک تو نفرت کر کے شرک تو دور ہونا، شرک تو اپنے آپ نو بچانا، شرک جیسے گناہ تو بچانا۔ دین اسلام اندر اللہ دی توحید نالو بڑی نیکی کوئی نہیں اور شرک نالو بڑا گناہ کوئی نہیں۔ جوانی اللہ نے عطا کیتی ہے، اس عبادت دا جوانی دا پہلا ذمہ دین سکھنا تے دین اندر پھر دوسرا ذمہ اے وے اللہ دی توحید واسطے قربانیاں پیش کرے، شرک دے رات واسطے قربانیاں پیش کرے۔ اللہ تعالیٰ نے جواناں دی اصلاح واسطے قرآن اندر انبیاء دیاں جوانیاں دے ذکر کیتے کہ جنہ جوانی اندر اللہ دی توحید دی خاطر قربانیاں دیتیاں۔ جناب ابراہیم علیہ السلام اپنی قوم نو مختلف انداز نہ توحید دا واز کیتا ہے، ہر لحاظ نال توحید سمجھا دیتی، شرک دا رد کیتا۔ آخر قوم بڑی ٹھیٹ ہے، قوم نہیں من رہی، قوم انہاں بتاں دے سامنے ہی سجدہ ریز ہو رہی ہے، انہاں بتاں نو ہی سجدے کر رہی ہے، انہاں بتاں کو ہی اپنی مدد دا سوال کر رہی ہے، بیٹے مانگ دیئے، بیٹیاں مانگ دیئے، نظر و نیاز دین دیئے، یہ سارے شرک قوم کر رہی ہے۔ تے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین، اے میری قوم میں زبانی کلامی تے توانو بڑا سمجھایا ہے پر توانو اثر نہیں ہویا، ہن عملی طور تے ایسا عمل کر کے وکھاواں گا تواڈے دماغ اندر پوری سمجھ آ جائے گی اللہ دی توحید کی ہے۔ ہن میں تواڈے بتاں نال چار ہاتھ کراں گا نا، تواڈے بنائے معبوداں نال تھانوں پوری سمجھ آ جائے گی۔ خیر اللہ نے موقع جلدی دے دیتا، میں اپنے مضمون دے متعلقہ اشارہ کرنا چاہنا۔ رب وارے چلے گئے، وہ کسے دیاں لتاں بن دیتیاں، باواں بن دیتیاں، سارا کچھ انہاں دا پن پن کے بتاں نو گرا گرو کے وڈے نو کچھ نہیں آکیا چھڈ کے واپس آ گئے۔ قوم نے بلایا، قوم آندی ہے اے سارا کام کرنے والا کون ہے؟ اے تے بڑے شریف نے، انہاں دے کدی نہیں کسے دی کوئی نقصان کیتا، انہاں دا اے حال کون کر گیا؟ تے آندے نے سمعنا فتن، سمعنا فتن، سنیا ساڈے علاقے اندر ایک کوئی جوان ہے جن نے توحید دی تحریک چلائی ہے۔ ایک ہی جوان تے توحید دی تحریک تے پوری قوم نو توحید سمجھا دیتی۔ جوانی دا اے کردار ہے، ایک ایسا جوان ہے کلمہ بھی پڑھ دے، اقرار بھی کر دے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کلمہ پڑھن تو بعد
پھر شرکیہ تویز دے گلے اندر، کلمہ پڑھن تو بعد شرکیہ تاگے دے ہتھا اندر، کلمہ پڑھن تو بعد شرکیہ چھلے کڑے اور اس قسم دے انداز دے گلے اندر، اے دے ہاتھ اندر، اے دے پیرا اندر کلمہ دے پڑھ کے تے سارے کام کرنے سن۔ دس کلمہ پڑھن دا کی فائدہ؟ جنہوں پوچھو اے تویز کیوں پایا؟ ہو جی میں راتی ڈر جانا تے اے تویز مینوں بچاندا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ تویز تیرا مشکل کشا ہو گیا، اے دھاگا کیوں پایا جی؟ میرا کاروبار نہیں سی چلدا، پیرا نہ دم کر کے دیتا ہے، اے دے نہ کاروبار چلے گا۔ کاروبار دھاگا چلاندا ہے کہ رب چلاندا ہے؟ اے دھاگے نو ہی رزاق سمجھ لیا ہی۔ اے چھلا کیوں پایا جی؟ میرے جسم اندر اے بیماری ہے، اے جدوں دا چھلا پایا نا بیماری نو بڑا سکون ہے۔ بیماریاں رب دور کر دے کہ چھلے دور کر دے نے؟ وشاب نشا فی عبادت اللہ۔ اگر اللہ دا سایہ چاہنا ہے اپنی توحید مضبوط کر۔ ویکھ ایک نوجوان دا ذکر رب نے قرآن اندر کیتا ہے، جن نے جوانی اندر اللہ دی توحید دے ایسے ڈنکے کھڑکائے، سارے رب واڑے انہاں دے جا کے سارے معبوداں نے باطلہ دوں توڑ پن کے ثابت کر دیتا ہے، جڑے اپنے تے آئی مشکل نہیں ٹال سکدے وہ تیری کیویں دور کر سکدے نے؟ جناب ابراہیم علیہ السلام دے بارے آندے نے سمعنا فتى یذکرہم یقال لہ ابراہیم۔ ایک نوجوان نے سنیا ابراہیم علیہ السلام نے تے انہاں یہ سارا انداز اختیار کیتا ہے۔ وہی آندے نے ککھ نہیں کر سکدے، نہیں نفع دے سکدے، نہیں نقصان تو بچا سکدے، اے ساریاں قدرتاں میرے رب دیاں نے۔ اکو جوان تے جوانی اندر توحید دا ایسا اعلیٰ کردار نہیں سمجھ آئی۔ قرآن دا 15واں پارا اللہ فرماندے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا۔ فرمایا چند نوجوان نے علاقے اندر، علاقہ پورا شرک دی دلدل اندر ڈوب گیا ہے، بادشاہ نو سجدے کر دینے، بادشاہ نو رب سمجھ دینے، تے اے نوجوان اللہ دی توحید دی خاطر اپنا علاقہ چھڑ کے اپنے بادشاہ دے دربار اندر چلے جاندے نے، تے دربار اندر جا کے بادشاہ نو اللہ دی توحید بھی سمجھائی۔ کہن لگے ساڈا رب ہووے جڑا آسمان بھی پیدا کیتے نے، جن نے زمیناں نو ہی پیدا کیتے، اپنے اللہ دا تعارف بھی کروایا ہے تے نال شرک دا رد کر کے اپنی قوم نو سمجھایا ہے۔ جدوں جواناں نے اللہ دی توحید دا درس دیتا ہے، اے ساری قوم انہاں جواناں دے جان دے در پے ہو جاندی ہے۔ انہاں جواناں سمجھیا اللہ دی توحید دا پیغام تے پہنچا دیتا ہے، کیوں نہ ہوئے اپنے آپ نو کچھ وقت واسطے ہن روک لیا جائے، کسے پناہ والی جگہ اندر جا کے پناہ لے لی جائے، کچھ دیر تو بعد حالات بہتر ہون گے، پھر اللہ دی توحید آ کے انہاں نو سناواں گے۔ اللہ دی توحید دی خاطر انہاں جواناں نے اپنا علاقہ چھڑیا تے زبان تے کی ربنا آتنا من لدنک رحمہ۔ اے وے جوانی، اے نہیں اللہ مشکل آ گئی ہے تے فلاں پیر صاحب نو آواز ماری کہ ساڑی مشکل اندر اسی پھس گئے ہیں، کشتی پھس گئی ہے۔ بڑے بڑے لوگاں نے انداز بنائے نے، بہاول حق پیڑا تک، کوئی کسے انداز نہ کوئی کسے انداز نہ کوئی کسے انداز، کسے غیر اللہ نو نہیں پکارے۔ آندے نے ربنا آتنا من لدنک رحمہ، اللہ تیری رحمت دا سانو سہارا ہے، اللہ سی تیرے در تے ہی منگتے ہیں، اللہ سی تیرے کولوں ہی منگنا ہے۔ وَحَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا۔ اللہ نے اس توحید دی برکت نہ دیو جوانی اندر اے
آلہ عبادت کر کے وکھائی۔ اللہ فرماندے نے پھر میریاں قدرتاں تے میریاں عظمتاں دی ایسی نشانی تے ایسی کرامت ظاہر ہو جاندی ہے۔ غار اندر جا کے پناہ لئی، میں سورج نو حکم دیتا، اے میرے سورجا، اے میرے توحید والے جوان نے انہاں تے اپنیاں کرنا نہیں پانیاں، انہاں نو دنیا اندر بھی سورج دی گرمی نہیں پہنچن دیتی۔ اللہ نے سورج نو مقرر کر دیتا، جدوں بھی گزرنا ہے، جدوں طلوع ہو جانا ہے کنارے تو ہو کے طلوع ہو جانا ہے، غروب ہونا ہے تے بائیں طرفوں ہو کے غروب ہو جانا ہے۔ دنیا اندر بھی توحید والے نوجواناں نو سایہ تے آخرت والے دن اللہ اپنی ذات دا سایہ عطا کر دے گا۔ پھر اللہ فرماندے نے اسی انہاں دے پاسے بھی پلٹ دے رہے، تھپکیاں دے کے سواندے رہے، اے اللہ دا پیار ہے۔ بہرحال میں جو پیغام دینا چاہنا اللہ دی توحید دی خاطر، اگر جوانی رب نے دیتی ہے تے قربانیاں پیش کر دیو۔ پھر جوانی دی بہت بڑی عبادت کی ہے، میدان جہاد اندر کافران دے خلاف جہاد کرنا اللہ نے جوانی دیتی ہے۔ اس جوانی نو استعمال کر کفر دے خلاف۔ ایک ایسا نوجوان ہے جنہوں کافراں دیاں ساریاں حرکتاں ہی پسند نے، شکل بھی کافراں ورگی پسند ہے، لباس بھی کافراں ورگا پسند ہے، مرد یا عورت کوئی تخصیص ساڑھے معاشرے اندر باقی نہیں رہ گئی۔ بندیاں نے بھی کافراں ورگیاں شکلاں بنائیاں نے، کافراں ورگے لباس، اللہ ما رحم ربی۔ جو سکرین تے کافراں دا نظام دیکھنا ہے، جوان نے اسی طرح ہی اپنے گھر اندر فتنہ فساد برپا کرنا ہے۔ اللہ نے جوانی دیتی ہے تو کافران دے خلاف اتنی نفرت ہوئے کہ میدان جہاد اندر جہاد کرن دی قوت طاقت ذوق اور جذبہ دے اندر موجود ہوئے۔ جوانی دا عالم، جوانی دی عبادت، اگر چاہتا ہے جوان اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب کرے تو جوانی دی بہت بڑی عبادت میدان جہاد ہے۔ ایتھے جوان نے جہاد کی کرنا ہے، جوانہ دے منہ دے آیا ہے یو کے بڑا چنگا ہے جی، وہ دے قانون بڑے چنگے نے جی، ہے تے غیر مسلم ہے، امریکہ عیسائیاں دا ملک ہے لیکن سائی بڑے چنگے نے، تے پھر توں مسلمان کیوں ہے؟ چھڈ کلمہ مرتد ہو جا، سائی جو چنگے نے۔ شرم ہی نہیں آئی، غیرت ہی نہیں آئی۔ قیامت والے دن قیامت دیاں سختیاں تو بچن دا کوئی پروگرام نہیں، چند پروٹوکول ویکھ کے سائی بڑے چنگے نے جی، انہاں دا ملک بڑا چنگا ہے جی۔ اسلامی ملک چھوڑ کے، دارالاسلام چھوڑ کے دارالکفر اندر جا رہے ہیں دنیا تے ٹکے کمان دی خاطر۔ کیسے ہی نوجوانی دی عبادت، کفار دے خلاف ایسی نفرت، جہاد دا جذبہ اٹھاؤ۔ صحیح مسلم، ان فتم من اسلم، ایک نوجوان اسلم قبیلے دا میرے پیغمبر علیہ السلام کو آیا، آ کے عرضاں کر دے اللہ دے نبی جی انی ارید الغزوہ، مینوں بڑا چاہے اللہ نے جوانیاں دیتیاں میں غزوات اندر جا کے میدان جہاد اندر قتال کراں۔ اللہ دے نبی جی اللہ نے جوانیاں عطا کیتیاں نے، بڑا شوق ہے اس جوانی اندر اللہ دی توحید نو ایسا گامزن کراں، کافراں دیاں گردناں اپنے ہاتھ نال اڑاواں، میرے ہاتھ اندر توحید دی تلوار ہوئے، انہاں کافراں تے گردناں تے چل دی ہوئے، اللہ دی توحید تے اللہ دا دین غالب ہوندا ہوئے۔ اللہ دے نبی جی میں جہاد کرنا چاہنا، پر وجہ اے وے میرے کول جہاد کرنے واسطے ساز و سامان کوئی نہیں، میرے کول زرہ کوئی نہیں، میرے کول تلوار کوئی نہیں، میرے کول نیزہ کوئی نہیں، میرے کول ڈال کوئی نہیں۔ اے نہیں جوان نے سوچے اللہ اسلحہ ہے کوئی نہیں تے کی لوڑ ہے جہاد کرن دی۔ جذبہ دیکھو اج دے نوجوان نو تے رہ ہی گیا نا، بس بہانے رہ گئے نے، کسے طریقے بعد دین تو جان چھوڑ جائے، عبادت تو جان چھوڑ جائے۔ اے بھی نوجوان ہے جن نے اللہ دی ذات دا سایہ حاصل کرنا ہے، آندے نے اللہ دے نبی جی اسلحہ کوئی نہیں، ساز و سامان کوئی نہیں، تے جگاں دے پیر فرماندے نے اے میرے صحابی، اے جوان پریشان نہ ہو، میرا فلاں صحابی ہے انہیں بھی جہاد اندر جان
جان دا پورا ارادہ کر لیا سی، انہیں سارا ساز و سامان تیار کر لیا سی، پر اللہ دیاں مرضیاں فماریزا میرا او جانسار بیمار ہو گیا ہے، او دا سارا سامان تیار ہے، جا میرے اس یار کو چلا جا کے میرا سلام بھی پیش کریں تے نال میرا پیغام بھی پیش کر دیں، سلام بھی دیں تے نال پیغام بھی دیں کہ میرے پیغمبر کہہ رہے ہیں اپنا سارا سامان جہاد مینوں دے دیو، میں میدان جہاد اندر جہاد کرنا چاہنا۔ اے نوجوان خوشی خوشی اس صحابی دے کر چلا گیا تے جا کے آندا یکریو کا سلام، او اللہ دیا بندیا اللہ دے نبی نے تینوں سلام پیش کیتا ہے، واہ نبی دیو جان سارو تواڈیاں قسمتاں تے مقدراں دے کیا کہنے جنہاں نو کدی رب دا سلام آندا ہے، کدی میرے پیغمبر دا سلام آندا ہے، سلام عرض کرن تو بعد صحابی نے پیغام دیتا ہے تے نبی دا جانثار اپنی بیوی نو مخاطب ہو کے آندا ہے، اللہ والیے جنہ میرا سامان جہاد دا تیار ہے، ہر چیز اس نوجوان دے حوالے کر دے، او دے چو ایک چیز بھی گھر نہیں رکھنی، اگر گھر رکھی او دے اندر اللہ برکتہ نہیں پائے گا، سارا سامان دے دے، اینا سامان دے دیتا، نوجوان نے جا کے جہاد کیتا ہے، نوجوان نو بھی اجر اینا نو بھی پورا اجر، اے وے نوجوان وشاب نشا فی عبادت اللہ، اللہ جوانیاں دے وے تے جوانی دی بہت بڑی عبادت خدمت خلق بھی ہے، جوانہ اللہ نے جوانی دیتی ہے تے لوگاں دی خدمت کر، پڑھو میرے پیغمبر علیہ السلام دی جوانی صحیح البخاری چوں، اما جی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبوت تو پہلے میرے پیغمبر دی جوانی کیسے لوگاں دی خدمت خلق اندر گزری ہے، انکا لا تصل الرحم، اللہ دے نبی جی تسی تے ایسے جوان ہو اللہ تو انو کدے بھی ضائع نہیں کرے گا، جوانی اندر ہمیشہ صلہ رحمیاں کیتیاں نے، خاندان نو جوڑن دیاں کوششاں کیتیاں نے، بڑیاں بڑیاں لڑائیاں اندر تساں صلح کروائیاں نے، اور نوجوانہ کیسا جوان ہوئے ہیں، خاندان اندر جوان ہوئے ہیں تے خاندان ہی سارا لڑ کے جناب ایسا برا حال ہو گیا، خاندان اندر ہی پھوٹ پیدا ہو گئی ہے، ایک ایسا جوان ہے جوان ہویا تے خاندان اندر ہی لڑائیاں پہ گئیاں، خاندان اندر ہی قطع تعلقیاں ہو گئیاں، اے جوان نو اللہ قیامت والے دن اپنی ذات دا سایہ نصیب کرے گا، جڑا جوان ہویا تے خاندان اندر انہیں صلہ رحمی کر دیتی ہے، میرے پیغمبر دی کیفیت جوانی اندر صلہ رحمیاں کیتیاں، وَتَقْسِبُ الْمَعْدُومِ، اللہ دے نبی جی جڑے کما نہیں سکدے، بیوہ عورتے او دا سہارا کوئی نہیں، تسی کما کے اس بیوہ دے سر تے دستے شفقت رکھ دے ہو، ایک ایسا نوجوان ہے میرے پیغمبر دی جوانی، آپ نے جوانی اندر جڑے کما نہیں سکدے کما کے دیتا ہے، اے نوجوان نو ہورتے کوئی کم نہیں، چوری دا راہی لبے، ڈکیتی دا راہی لبے، راہزنی دا راہی لبے، پورا مہینہ ایک بوڑھا باپ کمزور جسم دے نال محنت کردہ ہے، کوشش کردہ ہے، مہینے بعد تنخواہ لے کے اپنے بچے اندر آ رہے ہیں، ظالم جوان رستے اندر ٹکرے ہے، انہیں پوری تنخواہی کھو کے ڈاکہ مار کے چلا گیا ہے، اور ظالمہ نہیں سوچیا اپنے ایک دن دی خاطر تو کنہ او دا نقصان کر دیتا ہے، میرے پیغمبر دی جوانی لوگانوں کما کے دکھایا کر دے، جنیاں لٹیرے اور جتنے ڈاکے نے جوان مار رہے نے، اور جوانہ قیامت والے دن اللہ دی ذات دا سایہ چاہنا ہے، پھر لوگانوں کما کے دیا کر اللہ دے نبی دی جوانی کی ہے، فرمایا وَتَحْمِلُ الْكَلَّا، تسی لوگاں دا بوجھ اٹھان دے ہو، محلے اندر علاقے اندر لوگاں دا بوجھ اٹھایا کر، ہمسایاں دے کام کر دیا کر، ایک ایسا نوجوان ہے ماں باپ نو کام کر، ماں باپ کام دسن تے ماں باپ نو ہی اکھاں کر دے، ایک ایسا نوجوان ہے آپ کر آرام کر رہے ہیں تے بڈی ماں باہر سودے خرید رہی ہے، اور دوفے تیری جوانی تے اینو جوان آندے نے، جوان دا تے مطلب ہے میرے پیغمبر دی جوانی، آپ نے جوانی
جوانی اندر لوگاں دی خدمت کیتی ہے. ایک ایسا جوان جو ماں باپ تے ہی بوجھ بن گیا ہے. میرے پیغمبر جوانی اندر لوگاں دے بوجھ اٹھان والے. وَتَقْرِ الضَّيْفَ میرے پیغمبر جوانی اندر لوگاں دی مہمان نوازی کرنے والے. ایتھے مہمان نوازی کی کرنی ہے؟ جوان دی نظریے وے او دے نہ یاری لاندا جدے کو 4 پیسے نے. جدو پیسے کھا کھا کے او دے پیسے مک گئے یاری بھی چھڑ دیتی اگو کسے ہور نہ لگا لئی. وَتَقْرِ الضَّيْفَ دوسرے دیاں جیباں تے کیوں نظر رکھنا ہے؟ خود خرچ کرنے والا بن, خود مہمان نواز بن. وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ میرے پیغمبر علیہ السلام نے حق والیاں دا ساتھ دیتا ہے. اللہ نے جوانی دیتی یا حق والیاں دے نال کھڑا ہو. ایک ایسی جوانی ہے کہ یار پاویں ظلم پیا کردا ہے ظالم نہ کھڑا ہے یار دی خاطر بس سارا کچھ کری جا رہے ہیں. نہیں, حق پہچان, حق والے دا ساتھ دے. اگر تیرا یار غلط کر رہا انہوں روک ٹوک. اے میرے پیغمبر دی جوانی ہے, خدمت خلق کر. اور ایسے بات دا اعلان میرے پیغمبر نے کوئی صفات چڑھ کے کیتا ہے. او مکے والے ہو, میں اپنی عمر دی ساری جوانی بھی تواڈے اندر گزاری. دسو میرے اندر کوئی عیب تے نقص ویکھے ہے کہ نہیں؟ ساریاں نے بیک زبان جواب دے دیتا اللہ دے نبی جی تواڈی پوری عمر بے داغے. کیسی جوانی سی میرے پیغمبر دی. بابا جی سمسام رائی مولا نے بڑا نقشہ کھینچیا ہے. آندے نے نہ گڈی پتنگاں نہ فاخے غبارے میں صدقے کدے نہ کبوتر اڑائے. آج تے جواناں نو کام ہی رہ گیا نا کبوتر اڑا لے ککڑ لڑا لے بس یہی جوانی رہ گئی ہے. ون ویلنگ کر لئی بس ہر ایک نو سے جوان کی ہویا ہے پورا معاشرہ تباہ کر کے تے پورے معاشرے نو فتنے اندر پا دیتا ہے. میرے پیغمبر دی جوانی کی ہے نہ گڈی پتنگاں نہ فاخے غبارے میں صدقے کدے نہ کبوتر اڑائے. نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے نہ رولا نہ رپا نہ روڑے چلائے. نہ دن ویل سرما نہ شوکت نہ شانہ نہ ننگے بدن ہوئے نہ بودے رہائے. نہ تتر بٹیرے نہ بلبل چکوراں نہ بجرے نہ کتے نہ ککر لڑائے. گیا بچپنا آئی سونی جوانی گیا بچپنا آئی سونی جوانی میں صدقے میرا پیر انج کر کے ریا. بابا جی سمسام رائی مولا نے اے شعر بولے نے لیکن میں اپنے مضمون دے متعلقہ جور لانا چاہنا. گیا بچپنا آئی سونی جوانی غیرت نل جھکیاں اکھیاں نورانی. اسے گل دی صفاتے کیتی نیلامی کرو تب سرا میری زندگی تے آمی. تے سب نے بیک زبان ایک گواہی سنا دی ہے بے داغ محمد دی ساری زندگانی صلی اللہ علیہ وسلم. فقد لبستو فیکم عمرا من قبلی افلا تاکلون. آخری جوانی دی بڑی عبادت شرم و حیا اور غیرت. جوانا تیری زندگی چو غیرت والی عبادت نکل گئی. ویکھ کیسی غیرت ہے. روایت صحیح مسلم اندر ہے نبی علیہ السلام خندق دا موقع ہے آپ دے ایک صحابی جوان سن نوی نوی شادی ہوئی دوپہر دے وقت اجازت لے کے گھر چلے جایا کر دے. ایک دن آپ فرماندے نے اے میرے صحابی نیزہ لے جا کوئی اسلحہ لے جا بنو قریظہ دی غداری دیاں خبراں آ رہیاں نے کتے کلیاں ویکھ کے حملہ نہ کر دین. نیزہ پکڑیا تے جوان اپنے گھر جا رہا جدو گھر دے دروازے تے پہنچیا کی ویندا ہے میری جوان بیوی گھر دے دروازے تے کھڑی ہے. نوجوان دی غیرت جاگی. غیرت حیا جوانی دی اعلیٰ ترین عبادت. نیزہ سیدھا کر لیا بیوی نو شہید قتل کرنے واسطے. بیوی آندی اللہ والیا پہلا مینوں قتل نہ کری اندر جا کے ویکھ کیڑی وجہ تو میں باہر آئی ہاں. اج غیرت ایسی نکلی ہے نوجوان شادی ہوئے سارا بے پردگی دا ماحول حتیٰ کہ اس قدر بڑھ گیا ہے
کوئی 4 دن لنਘ جان نا جڑے یار سجن شادی تے نہیں آئے وہ پتہ کیا 4 دن ہو گئے نے ہفتہ ہو گیا تیرے بیاہ نو تو اپنی بیگم نہیں بخائی انا للہ و انا الیہ راجعون شادی انہیں کیتی ہے کہ تو کیتی ہے نیزہ سیدھا کر لیا غیرت ایمانی جوانی دی اللہ عبادت اگر جوانی اندر غیرت نہیں تو یاد رکھنا ایمان دی لذت نہیں مل سکتی وہ اندر گئے تے اندر بہت بڑا ایک سپ سی جدی وجہ تو بیگم ڈر کے باہر دروازے تے آئی سپ نو قتل کیتا قتل کر کے نیزے تے ہی رکھ کے باہر سین اندر لیا کے گاڑیا حالی سپ دے کوئی سا باقی سن سپ نے مڑ کے نوجوان تے حملہ کر دیتا راوی بیان کر دے نے پتہ نہیں سپ پہلا مریا کہ نوجوان پہلا شہید ہویا ہے لیکن میں جری بات کرنا چاہنا نبی پاک علیہ السلام نو پتہ لگا ذرا توجہ کرے آجے جوانا اے جوانی نبی پاک دے یار آئے تے نبی پاک دے یار آندے نے اللہ دے نبی جی اے بڑا آلہ جوان بڑا غیرت والا جوان بڑا مجاہد جوان ادعو اللہ یحییہ لنا دعا کر دیو اللہ اس جوان نو دوبارہ زندگی عطا کر دے وے دعا کرو دوبارہ زندگی عطا کر دے میرے پیغمبر فرما دینے صحابہ ایک قانون نہیں اے تے کہانیاں لوکاں بنائیاں نا جوان فوت ہویا تے پیر صاحب کو آئی انہاں روحاں ہی کھو لیاں ساریاں آپ فرما دینے میری دعا نہ دوبارہ زندہ نہیں ہو سکتا اے اللہ دا قانون ہی نہیں استغفروا لصاحبکم اپنے جوان بھائی واسطے بخشش دیاں دعاواں کرو تو بہرحال وشاب نشا فی عبادت اللہ ہر نیکی عبادت ہر گناہ تو بچنا عبادت ہے جوانی اگر ہر نیکی اندر گزری ہے گناہ تو بچ کے گزری ہے تو اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب کرے گا اللہ سے ایمان اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین